السلام علیکم ناظرین، پروگرام اج دی گل نال میں واں تہاڈا میزبان شاہد ثقلین لک۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے دعویٰ کیتا ہے کہ امریکہ ایران نال اک مضبوط تے مؤثر معاہدے دے بہت ہی نزدیک پہنچ چکیا ہے تے انہاں دے مطابق ایرانی بندرگاہواں دی جیہڑی ناکہ بندی نے تہران اتے بمباری دے مقابلے چ ایہہ جیہڑے دو معاملات نے، اک ناکہ بندی اور دوجا جیہڑا تہران تے بمباری ہوئی ہے، زیادہ جیہڑا ہے اسی دباؤ پایا ہے جیہڑی اسی ناکہ بندی کیتی ہے۔ صحافیاں نال گل بات کردے ہوئے ٹرمپ نے آکھیا کہ امریکہ تے ایران دے درمیان اک بہت بہتر اتے مضبوط، طاقتور جیہڑا ہے معاہدہ اوہ طے پا جاوے گا، بہت قریب ہے معاملہ۔ انہاں دے مطابق جے امریکہ چاہوے تاں ایران اتے کجھ ہور وی جیہڑا ہے 3 ہفتیاں تک اسی آسانی نال بمباری کر سکدے ہاں، پر اس صورت وچ وڈے پیمانے اتے جانی نقصان ہوئے گا، جیہڑا کہ میں نہیں چاہندا۔ ٹرمپ نے آکھیا کہ فوجی کارروائی دی بجائے سفارتی حل زیادہ مؤثر ثابت ہو سکدا ہے تے انہاں دی خواہش ہے کہ دوویں فریق اس طرح دے معاہدے تک پہنچن جیہڑا کہ جنگی کارروائی توں ہی زیادہ مضبوط ہوئے۔ امریکی صدر دے مطابق ایران اتے لائی گئی بندرگاہی ناکہ بندی تے غیر معمولی ایہدے جیہڑا ہے اثرات مرتب ہوئے نے۔ انہاں دا کہنا سی کہ معاشی دباؤ تے ابتدائی امریکی اقدامات دے ملاپ نے ایران دی معیشت نوں بری طرح متاثر کیتا ہے، جس دے نتیجے وچ تہران معاہدہ کرن لئی تیار ہو سکدا ہے۔ ٹرمپ نے ایہہ وی آکھیا کہ جے وسیع پیمانے اتے بمباری کیتی جاندی تاں آبنائے ہرمز لمبے عرصے تک بند رہ سکدی سی، جس دا عالمی توانائی دی ترسیل تے عالمی معیشت اتے بہت ہی منفی اثر پیندا۔ دوجے پاسے ٹرمپ نے مشرق وسطی وچ امن معاہدے بارے وی امید ظاہر کیتی ہے اور انہاں دا کہنا سی کہ فریقین اک اہم مرحلے وچ داخل ہو چکے نے تے اوہ اس عمل دے آخری مرحلیاں وچ ایہہ مرحلہ ہے۔ اور جدوں انہاں توں پچھیا گیا کہ معاہدہ کنے عرصے وچ ممکن ہے، تاں انہاں دا جواب سی کہ ایہہ پیش رفت اگلے 2-3 دناں چ جیہڑا ہے ہو سکدی ہے۔ ٹرمپ دا ایہہ بیان وی بڑی اہمیت دا حامل ہے اور ایہہ صورتحال اس وقت پیش آ رہی ہے جدوں خطے وچ ایران تے اسرائیل دے درمیان کشیدگی، جنگ بندی دیاں کوششاں تے سفارتی رابطے جیہڑا ہے اوہ عالمی توجہ دا مرکز بنے ہوئے نے۔ دوجے پاسے ایرانی پارلیمنٹ دی قومی سلامتی تے خارجہ پالیسی کمیٹی دے چیئرمین ابراہیم عزیزی نے ایہہ کہیا ہے کہ ایران نوں امریکہ اتے بھروسہ نہیں تے جے واشنگٹن دا موجودہ رویہ برقرار رہیا، تاں دوواں ملکاں دے وچ جیہڑا ہے اوہ امن مذاکرات کامیاب ہونا تاں دور دی گل ہے، انہاں نوں جاری رکھنا وی مشکل ہو جاوے گا۔ امریکی نشریاتی ادارے نوں دتے گئے اک انٹرویو وچ ابراہیم عزیزی نے ایہہ کہیا کہ ایران نوں ایہہ تاثر نہیں ملدا کہ امریکی صدر تے امریکی حکومت مذاکرات دے معاملے وچ پوری سنجیدگی تے دیانتداری دا مظاہرہ کر رہے نے۔ انہاں دے مطابق ایران مذاکرات نوں وسیع سیاسی تے سفارتی کشمکش دا حصہ سمجھدا ہے، پر جے امریکہ سنجیدہ رویہ اختیار کرے تاں مذاکرات اتے کوئی اعتراض نہیں۔ انہاں دا ایہہ کہنا سی کہ ایران مذاکرات دے اصولاں تے بین الاقوامی ضابطیاں دی پابندی دا خواہاں ہے۔ جے امریکہ وی انہاں اصولاں دے مطابق اگے گل ودھائے تے گل بات دا عمل جاری رہ سکدا ہے۔ ابراہیم عزیزی نے مذاکرات وچ درپیش رکاوٹاں دا ذکر وی کیتا اور انہاں دا کہنا سی کہ ایران نوں ہن تک ایسا کوئی قابل عمل فریم ورک نظر نہیں آیا جس دے ذریعے کسے حتمی معاہدے تک پہنچیا جا سکے۔ انہاں دے مطابق ایران دے منجمد اثاثیاں دا مسئلہ اس بے اعتمادی دی اک نمایاں مثال ہے تے اس معاملے وچ پیش رفت نہ ہون نال مذاکراتی عمل متاثر ہو رہیا ہے۔ انہاں واضح کیتا کہ اس وقت یورینیم افزودگی تے ایران دے جوہری پروگرام بارے کوئی مذاکرات نہیں ہو رہے تے نہ ہی موجودہ مرحلے وچ ایہہ معاملات مذاکراتی ایجنڈے دا حصہ نے۔ امریکہ تے ایران دے درمیان ممکنہ امن معاہدے بارے سوال دے جواب وچ انہاں دا کہنا سی کہ کسے وی معاہدے دا انحصار امریکہ دے عملی رویے اتے ہے۔ جے موجودہ طرز عمل جاری رہیا تے معاہدے دے امکانات کمزور ہو جان گے، کیونکہ اعتماد توں بغیر مذاکرات کامیاب نہیں ہو سکدے۔ ایرانی رہنما نے ایہہ وی کہیا کہ جے ایران تے طے شدہ شرائط پوریاں کیتیاں جان، قومی مفادات دا تحفظ یقینی بنایا جاوے، معاشی معاملات وچ پیش رفت ہووے تے لبنان سمیت علاقائی مسئلیاں اتے عملی اقدامات کیتے جان تاں مذاکرات اگے ودھ سکدے نے۔ دوجی صورت وچ ایران اپنے موقف تے خطے وچ اپنے اتحادیاں دی حمایت توں پچھے کدے وی نہیں ہٹے گا۔ انہاں نے زور دتا کہ لبنان تے خطے دے جیہڑے ہور معاملات نے، ایران دی خارجہ پالیسی دا ایہہ اہم حصہ نے۔ تہران انہاں مسئلیاں اتے اپنے موقف وچ کسے قسم دی نرمی جیہڑا اوہ دکھان لئی جیہڑا ہے اوہ راضی نہیں۔ اور امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایہہ گل کیتی ہے کہ انہاں اسرائیلی وزیراعظم بنیامن نتن یاہو نوں خبردار کیتا سی کہ جے ایران دے خلاف کشیدگی چ اضافہ ہویا تاں اسرائیل ممکنہ طور اتے ایران دے خلاف اپنے آپ نوں بالکل ہی اکلا محسوس کر سکدا ہے۔ اسرائیلی میڈیا نال گل بات کردے ہوئے ٹرمپ دا ایہہ کہنا سی کہ انہاں حالیہ دناں وچ بنجامن نیتن یاہو نال فون اتے رابطہ کیتا سی تے انہاں نوں مشورہ دتا سی کہ ایران دے بیلسٹک میزائل حملیاں دے جواب وچ فوری جوابی کارروائی توں گریز کیتا جاوے۔ امریکی صدر نے دعویٰ کیتا کہ امریکہ نوں ایران اتے حالیہ اسرائیلی حملیاں بارے آخری لمحے وچ اطلاع دتی گئی سی۔ انہاں دے مطابق اسرائیل نے حملیاں بارے واشنگٹن نوں اودوں آگاہ کیتا جدوں میزائل پہلے ہی ایران ول روانہ کیتے جا چکے سن۔ ٹرمپ نے ایہہ وی آکھیا کہ انہاں دے معاونین نوں شروعات وچ ایہہ تاثر ملا سی کہ اسرائیل ایران خلاف جوابی کارروائی نوں چند دناں لئی مؤخر کرن اتے راضی ہو گیا ہے، تاں جو تہران تے واشنگٹن دے درمیان جاری سفارتی مذاکرات نوں اگے ودھایا جا سکے، پر بعد وچ اسرائیلی قیادت نے حملیاں دا فیصلہ کر لیا۔ رپورٹاں دے مطابق اسرائیلی وزیراعظم بنیامین نیتن یاہو نے سیکیورٹی حکام نال مشاورت کرن توں بعد امریکی وزیر خارجہ مارکو روبیو نوں اپنے فیصلے توں آگاہ کیتا سی۔ امریکی صدر نے کہیا کہ انہاں اسرائیل دے حملیاں دے دائرہ کار تے شدت نوں محدود رکھن لئی کوششاں کیتیاں۔ انہاں دے مطابق خطے دے پنج ایسے ملک جیہڑے امریکہ تے ایران دے درمیان ثالثی دے عمل وچ شامل نیں، انہاں دی واشنگٹن توں درخواست کیتی گئی سی انہاں دی طرفوں کہ اسرائیل نوں ہور فوجی کارروائی توں روکیا جاوے تاں جو سفارتی حل لئی معاملات اگے ودھ سکن۔ ٹرمپ دا ایہہ کہنا سی کہ ایرانی حکام نے وی امریکہ دے ذریعے پیغام بھیجیا سی کہ اوہ ہور حملے نہیں کرنا چاہندے تے اسرائیل نوں وی کارروائیاں توں روکیا جاوے۔ اس توں بعد انہاں دوبارہ نیتن یاہو نال رابطہ کیتا تے کشیدگی گھٹان اتے زور دتا۔ امریکی صدر نے ایہہ امید ظاہر کیتی ہے کہ ایران تے امریکہ دے درمیان معاہدہ ہن وی ممکن ہے تے تہران اس معاہدے اتے دستخط کرن چ دلچسپی وی رکھدا ہے۔ اور ایہہ بیانات، تہانوں پتہ ہے کہ مشرق وسطیٰ دی کشیدگی، ایران اسرائیل تنازعہ تے امریکہ دے سفارتی کوششاں دے تناظر وچ بڑے ہی اہم سمجھے جا رہے نیں۔ امریکہ ایران نال معاہدے نوں حتمی شکل دین لئی جیہڑا ہے اوہ پاکستان دے ذریعے مذاکرات جاری نیں، ایہہ کہنا ہے ایران دا۔ تے ایہہ وی دسیا جا رہیا ہے کہ دوویں فریق کسے حتمی معاہدے اتے متفق حالی تک نہیں ہو سکے، پر مذاکراتی عمل جیہڑا ہے اوہ مسلسل جاری ہے۔ ایہہ کہنا سی امیر سعید ایروانی دا۔ اقوام متحدہ وچ ایران دے مستقل مندوب امیر سعید ایروانی نے ایہہ کہیا ہے کہ ایران تے امریکہ دے درمیان ممکنہ معاہدے نوں حتمی شکل دین لئی پاکستان دے ذریعے سفارتی رابطے تے مذاکرات دا سلسلہ ہن وی جاری ہے۔ ایران دی خبر رساں سرکاری ایجنسی دے مطابق اقوام متحدہ دی سلامتی کونسل وچ افغانستان بارے اجلاس توں بعد میڈیا نال گل بات کردے ہوئے ایرانی سفیر نے دسیا کہ تہران تے واشنگٹن دے درمیان خیالات تے تجاویزاں دے تبادلے دا عمل ہن وی جاری ہے۔ اور امیر سعید ایروانی دا ایہہ کہنا سی کہ دوویں ملک پاکستان دی ثالثی دے ذریعے مختلف نکات اتے اپنی آراء تے تجاویز دا تبادلہ کر رہے نیں تاں جو اک متفقہ تے قابل عمل معاہدے تک پہنچیا جا سکے۔ انہاں دا ایہہ کہنا سی کہ بھاویں ہن تک دوویں فریق کسے حتمی معاہدے اتے متفق نہیں ہو سکے، پر مذاکراتی عمل جاری ہے تے پیش رفت لئی کوششاں کیتیاں جا رہیاں نیں۔ ایرانی سفیر نے ایہہ وی دسیا کہ موجودہ سفارتی رابطیاں دا مقصد اختلافی معاملات دا حل لبھنا تے ایسا اک فریم ورک تیار کرنا ہے جیہڑا کہ دوواں ملکاں لئی قابل قبول ہووے۔ انہاں دے مطابق پاکستان اس عمل وچ جیہڑا ہے اوہ رابطے دے اک اہم ذریعے دے طور اتے جیہڑا ہے اوہ اک اہم کردار وی ادا کر رہیا ہے۔ ایران تے امریکہ دے درمیان جیہڑی سفارتی کوششاں نیں، اوہ خطے وچ کشیدگی گھٹان تے وسیع تر سیاسی استحکام لئی جیہڑا ہے اوہ اہم سمجھیاں جا رہیاں نیں، جدوں کہ پاکستان دی ثالثی نوں وی بین الاقوامی سطح اتے اک خاص توجہ تسی ویکھیا کہ حاصل ہے۔ دوجے پاسے اسرائیل دی جیہڑی جارحیت ہے، جیہڑا ظلم ہے اسرائیل دی طرف کول، اوہدے اتے کجھ رپورٹاں وی آ رہیاں نیں اور ناروے دے معروف تحقیقاتی ادارے پیس ریسرچ انسٹیٹیوٹ اوسلو دی اک نویں رپورٹ جیہڑا ہے اوہ سامنے آئی اور اوہدے وچ انکشاف کیتا گیا کہ سال 2025 وچ دنیا بھر وچ ریاستی تنازعات دی تعداد دوجی جیہڑی جنگ عظیم ہوئی سی، اس توں بعد سب توں ودھ گئی ہے اور بلند ترین سطح تے پہنچ گئی ہے، جدوں کہ اسرائیل نوں دنیا دے سب توں زیادہ جارح ملک دے طور تے جیہڑا ہے اوہ جیہڑی اک لسٹ بنائی گئی ہے، اوہدے وچ شامل کیتا گیا۔ رپورٹ دے مطابق پچھلے سال دنیا بھر وچ کم از کم 65 دے قریب ایسے تنازعات ریکارڈ کیتے گئے جنہاں وچ اک یا اک توں ودھ ریاستاں براہ راست شامل سن۔ ایہہ تعداد 1946 توں بعد سب توں زیادہ ہے۔ تحقیقاتی ادارے دی ماہر سیریاس روسٹاڈ نے آکھیا ہے کہ اسرائیل 2025 دے دوران کم از کم پنج مختلف تنازعات وچ شامل رہیا ہے، جنہاں وچ غزہ، لبنان، شام، ایران تے یمن دے حوثی گروپ دے خلاف کارروائیاں شامل ہن۔ انہاں دے مطابق اس وجہ توں اسرائیل نوں موجودہ دور دے سب توں زیادہ جارح ملک the list which شامل یا شمار کیتا جا سکدا ہے۔ رپورٹ دے وچ امریکہ دا وی ذکر کیتا گیا اور محققین دے مطابق امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی اقتدار وچ واپسی دے بعد عالمی سطح تے کشیدگی، تجارتی رکاوٹاں تے بین الاقوامی تقسیم وچ اضافہ ویکھن نوں ملیا ہے۔ مطالعے دے مطابق 2025 چ ریاستاں دے درمیان براہ راست جنگی تنازعات دی تعداد دگنی ہو کے تقریباً اٹھ ہو گئی ہے۔ انہاں تنازعات وچ روس تے یوکرین دی جنگ، اسرائیل تے شام وچ فوجی کارروائیاں، بھارت تے پاکستان دے درمیان سرحدی کشیدگی، افغانستان تے پاکستان دے درمیان جھڑپاں تے کمبوڈیا تے تھائی لینڈ دے درمیان جیہڑا تنازعہ ہے، اوہ وی شامل نیں۔ رپورٹ وچ ایہہ وی دسیا گیا ہے کہ سال 2025 سرد جنگ دے خاتمے توں بعد تیجا جیہڑا ہے، اوہ سب توں خونریز سال ثابت ہویا۔ پچھلے سال تقریباً 2,45,000 افراد جنگی کارروائیاں تے سیاسی تشدد دے نتیجے وچ ہلاک ہوئے نیں۔ تشویشناک گل ایہہ ہے کہ عام شہریاں نوں براہ راست نشانہ بنان والے حملیاں وچ ہلاکتاں دی تعداد وی غیر معمولی طور اتے ودھ گئی ہے۔ 2024 وچ جتھے ایہہ ہلاکتاں تقریباً 14,200 سن، اوتھے 2025 وچ ایہہ تعداد 76,500 تک پہنچ گئی ہے۔ رپورٹ دے مطابق اس اضافے دی سب توں وڈی وجہ سوڈان وچ فوج تے نیم فوجی گروپاں دے درمیان جاری جنگ ہے، جتھے جیہڑا ہے اوہ دارفور دے شہر الفاشر وچ محاصرہ تے قتل عام دے واقعات وچ اندازاً 60,000 افراد جیہڑا ہے اوہ جان توں جیہڑا ہے اوہ ہلاک ہوئے نیں۔ محققین دا کہنا ہے کہ پچھلے 5 توں 6 برسیاں دے دوران دنیا وچ بیک وقت کئی وڈے تنازعات جاری رہے، جس دی وجہ توں عالمی سطح تے امن تے استحکام دا دورانیہ تقریباً ختم ہو گیا ہے۔ رپورٹ وچ ایہہ وی دسیا گیا کہ افریقہ دنیا دا سب توں زیادہ متاثرہ خطہ رہیا ہے، جتھے 29 ریاستی تنازعات ریکارڈ کیتے گئے۔ اس دے بعد ایشیا، مشرق وسطیٰ، امریکہ تے یورپ the number آندا ہے۔ ماہرین نے خبردار کیتا ہے کہ جے موجودہ رجحان برقرار رہیا تاں آن والے برساں وچ عالمی امن نوں ہور وی سنگین خطرات لاحق ہو سکدے ہن۔ اک چھوٹا جیہا بریک لینا، بریک دے بعد واپس آنے ہاں تے کجھ مزید معاملات تے گل کرنے ہاں۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے چ ذرا گل کرنے آں پاکستان دی معیشت دی۔ بجٹ آن والا ہے اور بجٹ دے وچ جیہڑا ہے اوہ سب توں اہم جیہڑے معاملات نیں، ساڈی کوشش ہے کہ پروگرام وچ انہاں نوں شامل کیتا جائے۔ پاکستان دی معیشت اس وقت، تہانوں پتہ ہے، اک ایسے نازک موڑ تے کھڑی ہے جتھے برآمدات وچ اضافہ صرف اک معاشی ترجیح نہیں بلکہ بقا دا سوال بن چکیا ہے۔ زر مبادلہ دے ذخائر، صنعتی سرگرمیاں، روزگار تے روپے دی قدر توں لے کے مجموعی اقتصادی استحکام تک تقریباً ہر شعبہ جیہڑا ہے اوہ برآمدات نال ہی جڑیا ہویا ہے۔ قومی اسمبلی تے سینیٹ دا اجلاس طلب کر لیا گیا ہے، جدوں کہ سالانہ بجٹ 12 جون نوں پیش کیتے جان دا وی امکان ظاہر کیتا جا رہیا ہے۔ صدر پاکستان جناب آصف علی زرداری صاحب نے وزیراعظم شہباز شریف دے ایڈوائس اتے قومی اسمبلی تے سینیٹ دے اجلاس جیہڑا ہے اوہ طلب کر لئے نیں۔ قومی اسمبلی دا اجلاس کل شام 5 وجے بلایا جائے گا، جدوں کہ سینیٹ دا اجلاس کل دوپہر 4 وجے طلب کیتا گیا ہے۔ وفاقی وزیر برائے پارلیمانی امور طارق فضل چوہدری نے سوشل میڈیا اتے جاری بیان وچ آکھیا ہے کہ بجٹ جمعہ 12 جون نوں قومی اسمبلی وچ پیش کیتے جان دا امکان ہے اور وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب قومی اسمبلی وچ مالی سال سن 2026-27 دا وفاقی بجٹ پیش کرن گے۔ اس وقت ملک دے جیہڑا سب توں وڈے برآمدی شعبے یعنی ٹیکسٹائل انڈسٹری دے بجٹ 2025-26 توں وابستہ توقعات نہایت اہمیت اختیار کر چکیاں نیں اور اس دی سب توں وڈی وجہ ہے کہ پاکستان دا معاشی استحکام برآمدات وچ اضافے نال جڑیا ہے تے اس سلسلے وچ ساڈے کول مناسب مواقع موجود نیں، پر اس لئی ضروری ہے کہ حکومت برآمدی صنعتاں، خاص طور تے ٹیکسٹائل انڈسٹری نوں درپیش مسائل دے حل نوں بجٹ دا حصہ بنائے۔ اس طرح نہ صرف انڈسٹری دے اعتماد وچ اضافہ ہوئے گا، بلکہ مستقبل وچ برآمدات وچ اضافے دے تسلسل نوں برقرار رکھن لئی اک روڈ میپ وی تیار کیتا جا سکے گا۔ مشرق وسطیٰ وچ جاری کشیدگی دے باعث عالمی سپلائی چین وچ تبدیلیاں جیہڑیاں عرب ممالک وچ پاکستانی مصنوعات دی مانگ وچ اضافہ اور جیہڑا ہے چین توں صنعتاں دی منتقلی تے سینٹرل ایشیا دیاں نویاں مارکیٹاں تک رسائی نے پاکستان نوں برآمدات ودھان دا اک سنہری موقع تے فراہم کر دتا ہے۔ اس سلسلے وچ ٹیکسٹائل انڈسٹری دیاں نمائندہ مختلف تنظیماں نے حکومت نوں جیہڑے بجٹ تجاویز پیش کیتے نیں، اوہ کسے سبسڈی یا خصوصی رعایت دا مطالبہ نہیں، پر ایہہ اقدامات کاروباری استحکام تے پالیسی تسلسل لئی ضروری ہے۔ انڈسٹری دا ایہہ موقف ہے کہ بالکل درست ہے کہ حکومت صرف توانائی دیاں قیمتاں، ٹیکس پالیسی، شرح سود تے جیہڑے ریفنڈز ورگے بنیادی مسائل نیں اوہ حل کرے، تاں پاکستانی ایکسپورٹر عالمی منڈی چ خود وی اپنا حصہ ودھا سکدے ہن۔ اس وقت موجودہ حکومت نوں اندرونی طور اتے کسے وڈی، تہانوں پتہ ہے، سیاسی چیلنج دا سامنا نہیں تے عالمی سطح اتے وی پاکستان دے خارجہ تعلقات امریکہ، یورپ، چین تے مشرق وسطیٰ سمیت سارے اہم ملکاں نال خوشگوار تے چنگے نیں۔ اس لئی انہاں چنگے تعلقات نوں آسانی نال برآمدات وچ اضافے کرن لئی استعمال کیتا جا سکدا ہے، پر اس لئی ضروری ہے کہ نئے جیہڑا مالی سال the budget پیش کیتا جا رہیا ہے، اوہدے وچ برآمدی صنعتاں نوں حقیقی ریلیف، پالیسی استحکام تے تے مسابقتی ماحول جیہڑا اے اوہ مہیا کیتا جاوے، تاں جو برآمدات وچ اضافے دے ذریعے ملک دے معاشی استحکام تے خوشحالی دے ہدف نوں جیہڑا حاصل کیتا جا سکے۔ ایہہ موقعے اتے جیہڑا اے اس لحاظ نال وی ایہہ معاملہ اہم اے کہ برآمدات وچ اضافے دا اک مؤثر فریم ورک بنا کے ملک وچ لکھاں نویاں ملازمتاں جیہڑا اوہ پیدا کیتیاں جا سکدیاں نیں تے اس نال مقامی صنعتاں نوں وی فائدہ پہنچے گا۔ سانوں ایہہ وی سمجھنا ہوئے گا کہ معاشی ترقی حاصل کرنا برآمدی مسابقت، صنعتی جدت تے پالیسی تسلسل توں بغیر ممکن نہیں۔ اس لئی جے آن والے بجٹ وچ اک واضح تے مستقل برآمدی پالیسی شامل نہ کیتی گئی تاں صرف ٹیکسٹائل سیکٹر ہی نہیں بلکہ پوری معیشت نوں اس دی قیمت ادا کرنا پے سکدی اے۔ ٹیکسٹائل سیکٹر دی موجودہ صورتحال کیا اے؟ ٹیکسٹائل انڈسٹری کے سوچ رہی اے؟ آن والے بجٹ نوں کس طرح ویکھ رہی اے؟ اس سارے معاملے تے گل کرن واسطے میرے نال موجود نیں فاروق یوسف صاحب، صدر نیں فیصل آباد چیمبر آف کامرس دے، خود وی بزنس مین نیں۔ بہت بہت شکریہ فاروق یوسف صاحب۔ سب توں پہلا سوال اکو ہی اے، جیہڑا آن والا بجٹ اے، ظاہری گل اے جیہڑی تاجر طبقہ اے، جیہڑا انڈسٹریلسٹ نیں، انہاں دے توقعات ہوندے نیں۔ تے ایہہ دسو کہ کے توقعات نیں اس بجٹ نال، اور دوجا ایہہ دسو کہ جیہڑا ٹیکسٹائل انڈسٹری اے، اوہدے حوالے نال تسی جی بالکل جی، سانوں بہت اچھی توقعات نیں گورنمنٹ کول اور گورنمنٹ نال جیہڑی ساڈی ڈسکشن چل رہی ہیگی اور جنیاں وی میٹنگز ساڈیاں ہوئیاں نیں انہاں نال ہن تک، تے سانوں بڑی ہوپ ہیگی اور امید اسی کر سکدے ہاں کہ اک اچھا بجٹ ہوئے گا، کیونکہ گورنمنٹ the direction ٹھیک ہیگی، اوہ کوشش کر رہے ہیگے آ کہ فیسلیٹیٹ کیتا جاوے۔ اس سلسلے چ دیکھے، ساڈا جیہڑا ٹیکسٹائل سیکٹر ہیگا، اوہ بہت زیادہ متاثر کئی سالاں توں۔ ساڈی ایکسپورٹ دیکھی جائے گریجولی پورے سال دی تے اوہ ڈکلائن دا شکار ہیگی۔ اور خاص کر کے جدوں اسی فیصل آباد دی گل کردے ہاں تے 57% ٹوٹل ایکسپورٹ دا حصہ جیہڑا اوہ فیصل آباد دا اے۔ تے لہٰذا فیصل آباد دی جیہڑی ٹیکسٹائل انڈسٹری اے، اوہنوں بہت زیادہ توقعات آ۔ دیکھو، سب توں پہلے اسی گورنمنٹ نوں ایہہ گل کہی ہیگی کہ بڑا سمپل فارمولا، کوئی راکٹ سائنس نہیں اے۔ سانوں کھیڈن لئی اوہ میدان دتا جاوے جیہڑے ساڈے کمپیٹیٹرز کول ہیگا۔ اگر اسی ویتنام، انڈیا، بنگلہ دیش، سری لنکا دی گل کریے تے جیہڑی الیکٹریسٹی دے ریٹ اوتھے نیں 5 توں لے کے 7 سینٹ تک دے، اوہی ریٹ سانوں پاکستان چ پرووائیڈ کر دتے جان۔ ایٹ لیسٹ اسی انہاں نوں ایہہ کہیا کہ سانوں ہور کچھ نہیں تے 9 سینٹ دی جیہڑی گورنمنٹ نے کمٹمنٹ کیتی ہوئی اے، سانوں اوتھے ہی لے آؤ۔ فیر گیس سانوں ساڈے ریجن دے مطابق پرووائیڈ کیتی جاوے۔ فیر اسی ایہہ کہندے ہاں کہ انٹرسٹ ریٹ جیہڑا ہیگا، اوہنوں تسی سنگل ڈیجٹ چ لیاؤ۔ اور فیر جد تک اسی 32 قسم دے محکمے جیہڑے ہیگے، ایہہ انڈسٹری نوں تنگ کردے رہن گے، کدی تہاڈی انڈسٹری نہیں چلے گی۔ اس کر کے اسی ایہہ ڈیمانڈ کیتی گورنمنٹ کول کہ تسی سانوں ون ونڈو آپریشن دیو، جتھے اک ہی جگہ تے ساڈے سارے ایہہ کم ہو جان اور فیس لیس سسٹم دیو۔ فیر اسی گورنمنٹ نوں ایہہ لئی ریکویسٹ کیتی ہیگی اے کہ تسی سانوں ٹیکس ریٹ جیہڑا اوہ گھٹ کرو، کیوں پورے خطے دے وچ ٹیکس ریٹ دی سب نوں ہائی ریشو جیہڑی آ اوہ پاکستان چ آ۔ 25% توں لے کے 60% تک ٹیکس گورنمنٹ کلیکٹ کردی اے۔ فیر اسی ایہہ گل کردے ہاں کہ ساڈی انویسٹمنٹ باہر کیوں چلے گئی؟ اسی خود کہندے ہاں کہ 100 ارب ڈالر ساڈا باہر چلا گیا۔ کیوں نہ جاوے جتھے 5% تہاڈا ویٹ تے 9% کارپوریٹ ٹیکس ہووے؟ بزنس مین نوں جتھوں نفع ملنا ہیگا، بزنس مین نے اوتھے جانا ہیگا۔ اوہنوں اسی فیسلیٹیٹ کراں گے پاکستان دے وچ تے اوہ ساڈی انویسٹمنٹ موقع ہیگا واپس آئے گی۔ جس طرح پاکستان دا اس وقت بول بالا ہے پوری دنیا دے وچ، ساڈا اک سافٹ امیج ہیگا کہ پاکستان نے پیس دے وچ رول ادا کیتا اور میں خراج تحسین پیش کراں گا اپنے فیلڈ مارشل جناب عاصم منیر صاحب تے آنریبل پرائم منسٹر جناب شہباز شریف صاحب نوں کہ انہاں نے جس طرح میڈی ایشن the role ادا کیتا، it's a great. But ہن وقت ہیگا کہ اسی ایہنوں کیش کریے۔ کیش کداں کراں گے؟ ایز آف ڈوئنگ بزنس دے کے۔ ایز آف ڈوئنگ بزنس نوں اسی اگر الیبوریٹ کریے تے میں 32 محکمیاں دی گل کیتی، سانوں ون ونڈو آپریشن دینا ہوئے گا۔ ساڈے ایکسپورٹراں دے جیہڑے ریفنڈ آ، اوہ اک وقت سی کہ 72 گھنٹیاں چ واپس ہوندے سی۔ ہن ساڈا ریفنڈ جیہڑا وا، اوہ 6-6 مہینے لگ جاندے آ۔ اگر میں ایتھے کنفیکشنری دی گل کراں، میرے کول دوست آندے نیں کنفیکشنری والے، اوہ مینوں ایہہ دسدے نیں کہ ساڈا ریفنڈ جیہڑا، اوہنوں 1.5-1.5 سال ہو گیا کہ ساڈے ریفنڈ واپس نہیں ملن گے۔ ہن مینوں تسی دسو، اگر اسی لوکاں دا بیسک کیپیٹل لے کے بہہ جاں گے تے اوہ کیہدے نال کم کرن گے؟ کس طرح تہاڈی ایکسپورٹ بڑھے گی؟ جداں ساڈا 60 بلین the target ہیگا، اوہنوں اسی کس طرح اچیو کراں گے؟ فیر دیکھو، گورنمنٹ نے اک کیپنگ لگا دتی۔ کہ ٹیکسٹائل نوں، جیہڑے چھوٹے ٹیکسٹائل سیکٹر ہیگے آ، اوہناں نوں اوہناں نے کہیا کہ 12% کیپنگ آ، 3-4% ڈیفر کر دیندے آ۔ ڈیفر کرن دا مقصد ایہہ ہے کہ تہانوں اوہ نہیں ملدا۔ اور اس طرح کنفیکشنری جیہڑا، اوہنوں 10% تے کیپنگ کر دتی ہے۔ تے ایہدا مقصد ایہہ ہے کہ بقایا ڈیفر ہو گیا۔ ڈیفر دا مقصد ایہہ ہے کہ تہانوں اوہ پیسے نہیں ملنے۔ تے اج تسیں کیلکولیشناں کر کے دیکھ لو، 3، 4، 5% توں اتے ایکسپورٹراں دا نفع نہیں ہیگا۔ تے جدوں اوہناں دا نفع ہی 4-5% آ تے 4-5% تسیں ڈیفر کر دیو گے جیہڑا نہیں ملے گا، تے اوہ کس طرح کم کرن گے؟ سر، اس بجٹ وچ وزیراعظم نال ملاقات وی ہوئی ہے، ظاہری گل ہے تاجر برادری دی۔ تے تسی کی منگ رہے ہو؟ ایہہ کوئی رعایت ہے، سبسڈی ہے یا فیر اصلاحات دی گل کر رہے ہو؟ دیکھو جی، میں ایہنوں تہانوں الیبوریٹ کراں اس گل نوں۔ دوجے ملکاں نے سبسڈی وی دتی اوہناں نے۔ ایہہ ساڈی کنفیکشنری دی میں تہانوں گل دساں کہ ساڈا بسکٹ نہیں وکدا، ایہہ ساڈے ہمسایہ ملکاں دا وکدا۔ اوہناں نے اک اسیس کیتا، چیک کیتا کہ کی وجہ وا، کداں اسی ایہدے چ گین کر سکدے ہاں، تے اوہناں نے اپنے سیکٹر نوں سبسڈی دے دتی۔ ساڈا سیکٹر مہنگا ہے، ساڈے بندیاں دی اوتھے کنفیکشنری بسکٹ نہیں وکدے۔ لیکن تسی صحیح کہیا، اسی ایز بزنس، ایز چیمبر پریزیڈنٹ اور ساڈا سب دا ایہدے تے اک سانجھا اتفاق ہیگا، فیڈریشن دا وی اتفاق آ کہ اسی تے گورنمنٹ نوں سبسڈی دا کہندے ہی نہیں۔ حالانکہ دوجیاں گورنمنٹاں دے رہیاں وا۔ اسی ایہہ کہندے کہ اسی اپنے پیراں تے کھڑا ہونا چاہندے ہاں، سانوں تسی کھیڈن لئی میدان اوہ دے دیو جیہڑا دوسرے لوکاں کول ہیگا۔ اسی نہیں سبسڈی منگ رہے، لیکن اصلاحات جیہڑیاں نیں، تہانوں ریفارمز تے کرنے پین گے نا۔ سانوں تسی کہندے ہو کہ تسی 11.5 سینٹ تے بجلی وی لوو، تسی جناب 1.5 سال چ ریفنڈ وی لوو۔ میں تہانوں اک ہور مثال دیواں، دنیا دے کیہڑے حصے چ اس طرح کم ہوندا ہوئے گا کہ تسی جیہڑے ان رجسٹرڈ لوک ہیگے آ، اوہناں نوں 18 روپے کلو چینی سستی لبھے اور سانوں جیہڑی ہے اوہ والی جیہڑے رجسٹرڈ بندے آ اوہناں نوں مہنگی لبھے؟ تہانوں پتہ 18 روپے پر کلو دا اک ایہناں نے ٹیکس لگایا ہویا وا چینی دے اتے، جیہڑی کنفیکشنری بنان والے آ۔ جی، جی۔ اوہناں نوں 18 روپے کلو مہنگی تے جیہڑے ان رجسٹرڈ ہے اوہناں نوں 18 روپے کلو سستی۔ مقصد گل کرن دا ایہہ ہیگا کہ جدوں تک تسی اس سسٹم نوں ٹھیک نہیں کرو گے، تسی سمجھو گے نہیں، تسی ٹیکس نیٹ نوں ودھان دی گل کرو، تسی جیہڑے ایگزسٹنگ ٹیکس پیئر آ اوہناں تے سارا بوجھ پاؤ گے تے ایہہ ملک چ تہاڈی ایکسپورٹ بڑھنا مشکل ہو جائے گی۔ اور اس ملک دی جیہڑی ترقی ہیگی آ، اوہدے وچ دیکھو ساڈے کول دو ایس ٹائم انکم دے سورس ہیگے آ۔ اک ہیگا ساڈی فارن ریمیٹنس جیہڑی ایکسپورٹ نالوں ودھ گئی ہے، اچھی گل آ، لیکن اوہ ملک کدی اگے نہیں ودھے جیہڑی انحصار ایہدے تے کرن۔ ساڈا انحصار ہونا چاہیدا ایکسپورٹ تے، ساڈی ایکسپورٹ ودھنی چاہیدی ہے۔ اوہدے لئی سانوں آؤٹ آف the box جیہڑے آ اوہ انیشیٹو لینے چاہیدے ہیگے۔ گورنمنٹ نوں اک بڑا کمپریہنسو ڈاکومنٹ اسی ہینڈ اوور کیتا، جیہدے وچ تمام اوہ ضروری چیزاں جن گورنمنٹ اپلائی کرے تے ریفارمز کرے تے تہاڈی ایکسپورٹ ودھ سکدی ہے، تہاڈی لوکل کاروبار چل سکدے آ۔ فکس ٹیکس گورنمنٹ نے لان دی گل کیتی، اسی اوہناں دے نال ہیگے آں، لیکن میں ایہہ گل کہندا کہ اوہدا وی اک طریقہ کار واضح ہونا چاہیدا اور جیہڑی ہراسمنٹ ہیگی ایف بی are the, ایہنوں ختم کیتا جاوے، ایز دتی جاوے بزنس میناں نوں۔ تے کوئی وجہ نہیں ہیگی کہ جیہڑی اک تہاڈی ایکسپورٹ نہ ودھے، تہاڈے ملک دی معیشت کھڑی نہ ہووے۔ میں ایہنوں ہور ایہہ گل کہواں کہ جیہڑے ساڈے ایکسپورٹراں تے 1% ایڈوانس ٹیکس ہیگا، اوہنوں ایہہ بالکل ختم کرن، اوہ اک اضافی ٹیکس ہیگا۔ اسے طرح سپر ٹیکس دے ناں توں میں سمجھدا ایہہ وی اک احسن قدم نہیں ہیگا۔ ایہدے نال وی ساڈی ایکسپورٹ جیہڑی آ اوہ بڑی متاثر ہو رہی ہے۔ تے ایہہ اک چند اک بیسک چیزاں نیں، بقایا اسی بہت الیبوریٹڈ ڈاکومنٹ گورنمنٹ نوں دتا۔ سر، اک مطالبہ ہوندا ٹیکسٹائل سیکٹر دا کہ جی اک تے جیہڑا ہے اوہ بجلی دی قیمت نوں منجمد کر دتا جاوے اور نال نال ایہہ وی ہوندا ہے کہ جیہڑی شرح سود ہے اوہنوں وی فکس کر دتا جاوے یا اوہ کم کیتی جاوے۔ کی فرق پوے گا ایہدے نال ٹیکسٹائل سیکٹر تے؟ دیکھو، جدوں تسی بجلی، اسی علاقے نال لڑن دے مقابلے چ آ جاں گے۔ دیکھو، بجلی ساڈا اس وقت مین کمپوننٹ آ۔ بجلی مہنگی ہوندی ہے، تہاڈی پروڈکٹ مہنگی ہو جاندی ہے۔ سانوں کئی مسائل دا سامنا، ساڈا تہانوں پتہ را مٹیریل مہنگا اس وقت سانوں مل رہیا۔ سانوں گو کہ گورنمنٹ نے ای ایف ایس سکیم دتی ہیگی، لیکن فیر وی اسی بہت زیادہ مہنگے ہیگے آں۔ بجلی سستی ہون دے نال اسی مقابلے چ آ جاں گے۔ فیر اسی جدوں انٹرسٹ ریٹ دی گل کردے آں تاں اوہدے وچ دیکھو، تہانوں جدوں تہاڈا انٹرسٹ ریٹ کم ہوئے گا تاں تہاڈی کاسٹ جیہڑی آ اوہ گھٹ ہونی شروع ہو جائے گی۔ ایس ایم ای دی اسی گل کردے آں کہ ایس ایم ای سیکٹر نوں کوئی انٹرسٹ فری لون دتے جان یا گھٹ ریشو، گھٹ انٹرسٹ تے لون دتے جان، کیونکہ انڈائریکٹ ایہہ وابستگی ہیگی S M E sector the large scale industry دے نال۔ ایہہ ایس ایم ای چلے گی۔ دنیا the model دیکھ لو، جتھے ایس ایم ای نے فلرش کیتا، ایس ایم ای اوتھے اگے ودھی، اوتھے تہاڈا لارج سکیل we ودھیا، تہاڈی ایکسپورٹ we ودھی۔ تے انٹرسٹ ریٹ گھٹ کرن دے نال، فیسلیٹیٹ کرن دے نال بہت زیادہ فرق پئے گا، کاسٹ گھٹ ہوئے گی۔ جدوں ساڈی کاسٹ گھٹ ہوئے گی تے اسیں عالمی منڈیاں چ اپنی پروڈکٹ لے کے جاواں گے تے اسیں ویچن دے قابل ہو جاواں گے۔ فاروق یوسف صاحب، نال ہی رہنا، اک چھوٹا جیہا بریک لینا، بریک دے بعد واپس آ کے کجھ مزید گل وی کراں گے۔ Welcome back ناظرین، ساڈے نال موجود نیں فاروق یوسف صاحب، صدر نیں فیصل آباد چیمبر آف کامرس دے اور بزنس مین نیں۔ گل کر رہے آں اسیں ٹیکسٹائل سیکٹر دے حوالے نال۔ سر، اک ہور مطالبہ وی ہے، میں چاہواں گا ذرا تھوڑا سمجھا دیو کہ ٹیکسٹائل سیکٹر ہمیشہ کہندا ہے کہ جی سانوں تسیں نارمل ٹیکس رجیم توں کڈھ کے جیہڑا ہے اوہ تسیں سانوں فائنل ٹیکس رجیم وچ پا دیو۔ ذرا سمجھا دیو، ایہہ مطالبہ ٹیکسٹائل سیکٹر کیوں کردا ہے سر؟ دیکھو، میری گل سنو، میں ایز آف ڈوئنگ the تہاڈے نال ہنے گل کیتی۔ دیکھو، تہاڈے ایکسپورٹر لئی اک ایز ہیگا سی، اوہ کمپلائنس اوہناں لئی مشکل کر دتی گئی ہے۔ دیکھو، ایتھے مثالاں اسیں دیندے آں کہ بنگلہ دیش ساڈے نالوں ودھ گیا ایکسپورٹ دے وچ۔ مثالاں دیندے آں کہ ساڈی ٹوٹل ایکسپورٹ تے India the I T the export اک برابر آ۔ اسیں مثالاں دیندے آں اوہناں ملکاں دیاں، لیکن اسیں ایہہ نہیں دیکھدے کہ بنگلہ دیش دے وچ جیہڑا ہیگا، اوتھے ایکسپورٹ دے کنٹینر نوں ایمبولینس دا درجہ دتا جاندا، اوتھے ایز آف ڈوئنگ بزنس دتی جاندی ہیگی آ۔ تے اسیں جیہڑا ٹیکس نوں آسان نہیں کراں گے، دیکھو، اسیں تے ایہہ مطالبہ وی کیتا، فیڈریشن توں کیتا اور اسیں چیمبر دے پریزیڈنٹ ایہدے نال متفق ہیگے آں کہ اک ون پیج دا جیہڑا نا ٹیکس دا اوہ پیج ہووے جیہدے تے تسیں ٹیکس کلیکٹ کرو، آسانیاں دیو۔ تے جے تسیں کمپلائنس ہی ودھائی جاؤ گے، اور ایتھے تے سانوں، تہانوں پتا کہ ساڈے، معذرت دے نال میں گل کراں گا، جیہڑے ساڈے لینڈ لارڈ آ، میں ایہناں نوں لینڈ لارڈ کہیا اور ہمیشہ کہیا کہ سانوں اک ہوائی ٹیکس دینا پیندا۔ اور اوہ ہوائی ٹیکس کی ہے؟ اوہ میں کھل کے گل کراں گا، جیہڑا اسیں انڈر the table دیندے آں، سانوں اپنی کاسٹ چ پانا پیندا اوہ والا، کہ یار اوہدے بغیر سسٹم چلدا نہیں۔ جنا سادہ کرو گے، جنا ایہہ تہاڈا، اسیں کہہ رہے آں کہ اوہنوں تسیں فکس رجیم دے وچ لے کے آندے ہو، کمپلائنس آسان ہوئے گی، اونا سانوں فیس لیس کم ہوئے گا تے تہاڈی ایکسپورٹ ودھے گی۔ جد تک تسیں آسانی نہیں دینی، ایہہ آسانی چاہندا ہیگا۔ ایہہ مطالبہ ساڈا تمام ایکسپورٹراں دا، تمام ساڈے چیمبر دے تمام دوستاں دا، بینگ اے پریزیڈنٹ ساڈا ایہہ مطالبہ ہیگا کہ لازمی ایہنوں اوسے پرانے والی پوزیشن تے بحال کیتا جاوے اور آسانیاں پیدا کیتیاں جان۔ اک بڑا جنیرک جیہا سوال کراں گا سر، پالیسیاں دا جیہڑا تسلسل ہے، کتنا اہم ہوندا ہے کسے سیکٹر دی ترقی لئی؟ تہانوں پتہ ہے کہ ساڈے نال ایہہ وی مسئلہ ہے نا کہ حکومتاں تبدیل ہوندیاں نیں، کسے ہور جماعت دی حکومت آ جاندی کجھ سالاں دے بعد، تے فیر سارے پالیسیاں تبدیل ہو جاندے نیں۔ میں چاہواں گا ضرور دسو کہ پالیسیاں دا جیہڑا تسلسل اوہ کتنا اہم ہے، اسپیشلی اگر میں ٹیکسٹائل سیکٹر دی گل کراں۔ سر، تسیں بہت اہم گل کیتی ہیگی۔ دیکھو، میں ہر ویلے ایہہ گل کیتی، ایس I F C تے وی گل کیتی، اپنے ڈاکومنٹ the مین حصہ بنایا کہ گورنمنٹاں جیہڑیاں نیں اوہ اگر بدلدیاں نیں، what so ever اوہ بدلن، لیکن تہاڈی 10 سالہ معیشت دی پالیسی ہونی چاہیدی ہے۔ اسے طرح ٹیکسٹائل دی پالیسی ہونی چاہیدی ہے۔ مینوں تسیں ایہہ دسو، سانوں اج ایہہ نہیں پتا ہوندا، اسیں آرڈر لے آئے آں، کل ساڈے کول کی ساڈی پالیسی بن جانی ہیگی، ساڈی جیہڑی کاسٹ ہے کنی مہنگی ہو جانی ہے، کیا اسیں ٹائم تے جیہڑی ہے اپنی اوہناں نوں آرڈر دے پاواں گے، نہیں دے پاواں گے؟ تسیں کامیاب ملکاں دی گل دیکھو، اوتھے معیشت دی اور اکانومی دی جیہڑی پالیسیاں ہیگیاں نیں، اوہ سسٹین کردیاں۔ ساڈے حالے تک پالیسی تے کم تے ہو رہیا، لیکن اوہنوں ہن پیش کرن، اوہنوں امپلیمنٹ کرن، اوہنوں ہن دسن کہ ایہہ ساڈی پالیسی آ گئی ہے، ایہہ تہاڈے کول ایٹ لیسٹ 10 سالاں نہیں تے 5 سالاں تے سانوں دین نا، سانوں پتا ہووے کہ اسیں کرنا کی ہے، کیہڑے پاسے اسیں جانا، اسیں کیہڑی ڈائریکشن اپنانی ہیگی ہے۔ ایہہ بہت ضروری عمل ہے اور جد تک ایہہ پالیسی وی 10 سالہ یا ایٹ لیسٹ 5 سالہ نہ دتی گئی، میں نہیں سمجھدا کہ تد وی تہاڈا ایکسپورٹر جیہڑا وا، اوہ اپنی ایکسپورٹ نوں، اپنے ٹارگٹ نوں اچیو کر پائے گا۔ تے آخر وچ ایہہ وی دس دیو سر کہ موجودہ جیہڑی پاکستان دی سفارتی صورتحال ہے، اسیں تے ہن تہانوں پتہ ہے پوری دنیا ذکر ہویا جی پاکستان، پاکستان ہو رہی ہے۔ کنا اک فائدہ موجودہ حکومت اس ساری صورتحال توں، پاکستان دی جیہڑی اک سفارتی معاملہ ہے اس توں لے سکدی ہے اور کیا حکومت اوہ فائدہ لے وی رہی ہے؟ ایہہ تسیں ہور بہت ودھیا سوال کیتا ہیگا۔ دیکھو، میری گل سنو، اک موقع سانوں ملیا سی کووڈ دے وچ، اور تہانوں پتہ ہے کہ اودوں بڑی مشینری امپورٹ ہوئی، اودوں کہیا گیا جی لیبر شارٹ ہو گئی۔ کی وجہ سی کہ ساڈے نال دے جیہڑے کمپیٹیٹر سی، اوہ ملک اپنی اوہناں the industry بند ہیگی سی۔ ساڈی انڈسٹری چل رہی سی، ساڈے کول بہت آرڈر آئے، لیکن اسی اوہنوں کنٹینیو نہ کر سکے۔ اسی، جس طرح میں گل کیتی ہنے کہ سسٹین اسی چیزاں نوں نہ رکھ سکے، بیکاز ساڈیاں پالیسیاں ٹھیک نہیں ہیگیاں سی۔ اسی جیہڑی ایز آف ڈوئنگ the گل کردے ہیگے آں، اوہ نہیں ہیگی سی۔ اور اج فیر ساڈے کول موقع ہے کہ اج ساڈا سافٹ امیج ہے، دنیا پاکستان دی طرف دیکھ رہی ہیگی ہے۔ اج گورنمنٹ نوں آؤٹ آف the box جا کے پالیسیاں بنانیاں ہون گیاں۔ میں معذرت دے نال ایہہ گل کہواں گا، جیہڑا تہاڈا سوال ہیگا سی کہ کیا گورنمنٹ ایہدے تے کوئی اپنے ٹارگٹ اچیو کر پائی؟ حال تک نہیں کر پائی۔ گورنمنٹ نوں ایہہ ساریاں چیزاں جیہڑیاں میں تہانوں دسیاں، ایہہ فیسلیٹیشن دینی ہوئے گی، ایہہ آسانیاں بزنس کمیونٹی نوں دینیاں ہون گیاں، تے فیر اسی اس موقعے نوں اچیو کر پاواں گے۔ فیر ایہہ موقع جیہڑا اسی ایہنوں حاصل کر پاواں گے۔ جد تک گورنمنٹ نے ایہہ آسانیاں نہ دتیاں اور ایہہ موقع ہیگا، اسی لازمی جیہڑا وا اپنی جیہڑی عالمی منڈی آ اوہنوں کیپچر کر سکدے آں، ساڈی ایکسپورٹ ودھ سکدی آ۔ گورنمنٹ انیشیٹو لینے ہون گے، ادروائز فیر اس طرح ہی ہوئے گا جس طرح پہلے ہویا سی کہ اسی ایہہ موقع ہتھوں گنوا بیٹھاں گے۔ بہت بہت شکریہ فاروق یوسف صاحب، تسی پروگرام وچ شرکت کیتی۔ ناظرین، اک چھوٹا جیہا بریک لینے آں، بریک دے بعد واپس آواں گے تے کجھ مزید معاملات تے گل۔ Welcome back ناظرین، اور پروگرام دے آخری حصے چ ذرا گل کرنے آں گلگت بلتستان اسمبلی دے الیکشن دے حوالے نال۔ اور گلگت بلتستان اسمبلی دے انتخابات وچ ہن تک جیہڑا ہے آئے 24 چوں 22 حلقیاں دے غیر حتمی اتے غیر سرکاری نتائج تسی وی ویکھ چکے ہو گئے اور اوہ آ چکے نیں۔ ایہدے مطابق تقریباً 10 جیہڑے نشستاں نیں اوہ پیپلز پارٹی، آزاد امیدوار ست، جدوں کہ مسلم لیگ نون جیہڑی اوہ چار نشستاں جتن وچ کامیاب ہوئی ہے۔ اک نشست اتے دسیا جا رہیا ہے کہ مجلس وحدت المسلمین پاکستان جیہڑی ہے اوہ کامیاب ہوئی، جدوں کہ استور دے دو حلقیاں وچ نتائج آنا ہالے باقی نیں۔ دوجے پاسے گلگت بلتستان اسمبلی دے مکمل انتخابی نتائج وچ تاخیر تے مبینہ دھاندلی دے خلاف پیپلز پارٹی، JUI F تے آزاد امیدواراں دے حامیاں دا مسلسل احتجاج وی جاری ہے۔ اور دسیا ایہہ جا رہیا ہے کہ جی گلگت بلتستان وچ مسلم لیگ نون تے پیپلز پارٹی دے اتحاد نال حکومت بنن دا وی امکان ہے۔ جیو نیوز دے ذرائع دس رہے نیں کہ جی گلگت بلتستان وچ پیپلز پارٹی تے نون لیگ دا اتحادی PDM طرز اتے جیہڑا ہے اوہ اک اتحاد بن سکدا ہے۔ اور اوہناں دے ذرائع دس رہے نیں کہ گلگت بلتستان وچ وزیر اعلیٰ پیپلز پارٹی دا ہوئے گا تے گورنر مسلم لیگ نون دا ہو سکدا ہے۔ اوہناں ذرائع دے مطابق گلگت بلتستان وچ اتحادی حکومت وچ وزارتاں دی تقسیم the formula we طے پا گیا اور 40-60 ہوئے گا۔ اور وزیراعظم شہباز شریف صاحب دی اک ملاقات ہوئی۔ اوہناں دی سربراہی وچ حکومتی ٹیم نے ایوان صدر وچ پیپلز پارٹی دے رہنماواں نال ملاقات کیتی، جس وچ نائب وزیراعظم اسحاق ڈار، وفاقی وزراء تے وزارت خزانہ دے حکام وی وزیراعظم دے نال ایہہ وی موجود سن۔ اور ایوان صدر آمد تے صدر مملکت جناب آصف علی زرداری صاحب نے وزیراعظم شہباز شریف صاحب دا استقبال کیتا۔ بلاول بھٹو زرداری صاحب نے پیپلز پارٹی دے وفد دی قیادت کیتی تے ملاقات وچ وفاقی بجٹ سمیت ہور امور تے وی گل بات ہوئی، جیہدے وچ ایہہ جیہڑا سیٹ اپ میں تہانوں دس رہیا گلگت بلتستان وچ بنن دا، ایہدے اتے گل بات ہوئی۔ ذرائع دے مطابق حکومت تے پیپلز پارٹی نے اک دوجے دے بیشتر بجٹ تجاویز نال اتفاق کیتا ہے اور ذرائع دے مطابق پیپلز پارٹی نے بجٹ منظور کران لئی گرین سگنل وی دے دتا ہے۔ اور ذرائع ایہہ وی دس رہے نیں کہ وزیراعظم نے گلگت بلتستان الیکشن وچ کامیابی تے صدر زرداری نوں مبارکباد دتی ہے تے اوہناں نے ایہہ وی کہیا کہ نوجوان بلاول نے ساڈے نالوں بہتر انتخابی مہم چلائی ہے۔ ذرائع دس رہے نیں کہ صدر آصف علی زرداری جیہڑا ہے مسکرا کے جواب دیندے ہوئے کہیا کہ آخر پتر کس دا ہے۔ ذرائع دے مطابق وزیراعظم آزاد کشمیر وی ملاقات وچ شریک سن تے ملاقات وچ آزاد کشمیر دی حالیہ صورتحال اتے وی تبادلہ خیال کیتا گیا۔ اج دے پروگرام توں اتنا ہی، اجازت دیو، انشاءاللہ اگلے پروگرام وچ ضرور ملاقات ہوئے گی۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔